مالک اللہ رزق درات لگے الہی امین بار الہا میرا مالک ملک پاکستان دنیا دے کہیں کونے چ کتھائیں عزادار بے اولاد ہن میرا مالک حیاتی والے ماتمی پتر عطا فرما الہی امین بار الہا اے ہاتھ میرا مالک تیری بارگاہ چو خالی نہ لوٹن میرا مالک جو بیمار ہن صحت کاملہ عجلہ عطا فرما بالخصوص مومنہ مخصوصہ کو تکلیف ہے میرا مالک پاک بی بی سیدہ دیاں تکلیف اندواستی میرا مالک صحت کاملہ عجلہ عطا فرما الہی امین بار الہا اے جتنے عزادار چال کے ہیں میرا مالک ہی قدم دے بدلے ہزاراں ہانے کیے نہ دے نام اعمالی درج فرما بار الہا بزرگ نوجوانہ دے سران تے قائم و دائم فرما بار الہا ساری لکھاں دی حقہ دعا ہے میرا مالک سارے بار میں ہادی بار حق دا جلد ظہور فرما دعا دی قبولیت واسطے با آواز بلند صلوات اللہم صلی علی محمد وآل محمد اپنے ٹر ایدی قبولیت واسطے پھر بھی با آواز بلند صلوات اللہم صلی علی محمد وآل محمد نعرہ تکبیر اللہ اکبر کافی عزادار جمع ہو میں تو کون لکھاں سمجھی کھانا تے لکھاں ہومن دا تھیں ثبوت دینا تے میری تائید باوے جیونی کریسن جتا تساں آئے بیٹھے ہوئے این جگہ کو ادھن جنت حضرت امام حسین علیہ السلام دی تے امام حسین دی جنت جتا تساں بیٹھے ہوئے تو آدھے نال ملائک شامل ہیں تو آدھے نال انبیاء شامل ہیں تے وقت میں کیویں نہ آکھاں بھی تو میرے سامنے کروڑاں بیٹھے ہوئے تو اس مالک دا نام ہے جس مالک نے تو حقو ساکوں 13 رجب کعبے دے این سنٹر مولا علی جیسا بادشاہ امام عطا کیتا ہے تو اس مالک دا نام بلند آواز دینا چیسو نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ دعایت بلند کر کے نعرہ یا حیدری یا علی با آواز بلند صلوات اللہم صلی علی محمد وآل محمد اگر ناراض نہ تھی وہ ہے میں ہاتھ بان کے اپیل اگر سامنے آوے سنا میرے بعد پاک بی بی دے استعال مدح موجود ہیں جنہ کو سن کے اساں قبر حسین تے آئے میں کہوں ہائی حکم انہاں دا چاچے امیر حسین ترابی صاحب دا انہاں دا حکم ہی آکھاں انہاں حکم کیتے بھی سا کو پڑھن دے اساں انہاں دے کو ریکویسٹ کیتی ہے سفر کرنا ہے میں ولا بھی معذرت کرنا سارے لوگاں دی جگہ تے ہی وے حسین بادشاہ تو کہیں کمینے دا محتاج نہ کرے تے چاچے ہی ہون تا لگا گئے بہر تے چاچے آکھے بڑی رہتے ہیں تے شامی نہ پڑھنا میں آکھے چاچا 2 سال کرائے سے اینڈ این سال تا ٹائم نال پڑھنا حق بندہ نہ سے اچھا دوجی گالے اے گھر کیونکہ بابا جی سال تقریباً کوئی جو نیوار کونی جے ریڈی نہ ملے ہوں کیونکہ اے روڈ تے انہاں کام کاروبار دے سلسلے جیسے ہی اکثر مل وینے ہیں وطن جو ایک گھر ہے اگر اتو لگے ونیو تے والا واپس نہ آسنگواں تو اے گلہ پورا سال رہ ونیا تو جتا آساں ونجنا ہے اگر اتھا نہ ہی پہنچ سنگواں تو انہاں دا صرف ہکو گلہ ہو سی بھئی آئے نہ ہوئے اگلی مجلس ضرور پڑھائے تو جیرے گھر ہونے مجلس تے نہ آیا ایک گھن چنگی نیوی کی تھی تو ذاکر مارتا گئے کو نہیں اسا بیا ساڑھ گھن سن ہن مجبوری اے ہے یا علی حسین بادشاہ توڑیاں زندگیاں دراز فرماوے تے حسین بادشاہ دے جتنے
میں ایویں اکساں بھئی عزادار ذاکر ہیں مالک انہاں دے زندگی اندراز فرماوے حسین جیندہ مکین کوئی نہیں میں جو پہلے آگ کھڑا بابا بھئی میں لکھاں تو کو سمجھی کھڑا تے میں اوہیں پڑھ دا جو آگے مجلس پڑھ دیں لیکن ہک بھی کام کرے نہیں سوزی گھٹا گھنے انتجا بھی لیں حسین جیندہ مکین کوئی نہیں او گھر کدا ہی حسین کوئی نہیں اگے آدھے میرا اے مشتاق اے عقیدہ حسین کوئی نہیں تدین کوئی نہیں حسین دی ہر ادا ہے زندہ حسین دی کربلا زندہ حسین کو ہر کمینے مارے والا بھی دیکھو حسین زندہ یا علی چلو مجمعی آوے سی اے میرے نال بول پوسن میں دے اپنے سوز ہی قصیدہ میں کل ہیں تلاوت فرمینا اے میں او جلے بولے سے نا یا علی ہر مسجد اچ اذان آن دیئے 5 ٹائم بابا جی اذان دا مقصد ہے نماز دا بلاوا تے کچھ عزادار یہ جائیں انہوں جرے گھریں چ بیٹھے انہوں سن دے یہ بیٹھے انہوں نے جتا مجمع زیادہ بولیں دا پہ ذاکر کوئی اٹھا کھڑا ہے انہاں کو جو نار لینے ہیں تو ساں ایک دو نارا مرے سو کچھ عزادار راللہ سے نسا ممبر بابے دے حوالے چکرے سو با آواز بلند صلوات پڑھو اللہم چلو آج ایک بھی تجربہ تھی ویسی ساؤنڈ دا دیکھ گندے دیکھو کتنا چلاوان دا ڈاہاں ہے چلا گھندے مالک زندگی دراز فرماویز اے دے دیں بھئی کلہ ذاکر پڑھ دا پہ وہ کیویں چلیں تے سوزیاں نال کیویں چلیں نا بابا دیکھو بیٹھیں ساؤنڈ دے ہوتے بیٹھیں تے او لائیو انہاں دی بے چل دی کھڑی ہے با آواز بلند صلوات پڑھو صلی اللہ درود پڑھ صلی اللہ حسین ہے ہون تئیں داداں تے دعاواں کی دیاں سے مجمعیاں کولوں آج میں صرف اپنے سوزیاں کی تے پڑھدا پیاں صلی بسم اللہ ناریاں تے کو بھلا پڑھا میں تو لالا راضی ہیں مجلس پوری پڑھنا صلی اللہ درود پڑھ صلی اللہ حسین ہے مقصد ہے میرا مومنو جو مصطفیٰ حسین ہے یا علی ایک قصیدے 1000 انچ پڑھی نے میں پہلے آنکھیں لکھا سمجھی کھڑا شہنشاہ آ گئے بہونی میں مجمع نہ رلدہ سی چاچے جی ہونی آگئے بس ہون تو مجمعی اسا تساں سارے عزادار شیعہ سنی کعبے کو جھک دے ہیں کوئی ایو جائیں ہستی ہے یہ کو کعبہ جھک دے کعبے آکھیا حسین دا بابا میں کو وسا گیا سجدہ مگر شبیر دا میں کو تاہیں بچا گیا میں کو تاہیں بچا گیا میں جگ دی سجدگاہ پر میری سجدگاہ حسین
سارے عزادار جان دن جو سونے مٹھے مدنی معراج کیتا ہے ملاقات خالق اپنی ملاقات تے سونے نبی کو سڑائے اور میں دسینا کوئی ہور ہستی ہے جائے معراج کیتا ہے نانے تے دوت رے دبس کونو مکان تیرا آج ہے اون دی ہک میرا آج ہے این دی بھی ہک میرا آج ہے این دی بھی ہک میرا آج ہے اللہ صدیہ مصطفیٰ رب کو صدیہ حسین ہے یا علی یا علی لوگ کرم عطا گلیندے ودن او میں دسینا کرم کیتا کہیں تے کیڑی جگہ تے کیتے نے لالا پریشان نہ تھی میں پہلے آکھے مجلس میں تو پوری پڑھ دینا کرم کیتا کہیں کیتا کتھائیں نے سار چاہتے میرے لے پاسے دیکھ کہے کو کرم صدیں دہل مولا دلیل ہے دیتی اویل ہرد دے دہن حسرت دنال کل نبی حسرت دنال کل نبی جائیں وے لے ہرد ماتھے تے بوسا دیتا حسین یا علی یا علی چلو میں جو انہاں کو نار رلائے بابا جی نیندری نہیں کر کے دیئے سارا جو اساں مجمع کو آنکھوں بھی تسا نیوے بولے آج جنہوں کو آنکھیں میں بھی میرے نال بولائے وہ نیندر بیٹھے رہے بات انہاں شودیاں تھے کیا گلا ہے حسین بادشاہ میرے بھیراواں کو ارشان دے رنگ لاوے حسین بادشاہ انہاں کو کہیں کمینے دا محتاج نہ کرے حسین بادشاہ انہاں دی زندگی دراز فرماوے انہاں دے بزرگاں دے سائے انہاں دے سراں تے قائم و دائم رہیں با آواز بلند صلوات پڑھو شہنشاہ اب آئی تھا بسم اللہ رتبہ ہے دو جہان تے برتر حسین دا چلو میں ایک نعرے پورا تھی ویسی رتبہ ہے دو جہان تے برتر حسین دا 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 کائنات وچ نہیں کوئی ہمسر حسین دا کائنات وچ نہیں کوئی ہمسر حسین دا نانی خدیجہ نانا ہے سرور حسین دا نانی خدیجہ نانا ہے سرور حسین دا ماں سیدات بابا ہے حیدر حسین دا یا علی یا علی ذاکرین پڑھن جو اسا حضرت امام حسین علیہ السلام دی عظمت دسینے ہیں ساڑی کیڑی جرات ساڑی کیڑی مجال جندہ پہلا ذاکر خود رحمان ہوئے سرچہ مجل پیس دیکھ میں حضرت امام حسین علیہ السلام دی عظمت دی صدر سننا ہاں بھائی کیویں بیان ہو سکے عظمت حسین توحید کو بچا گئی محنت حسین دی کل عابدات ودہ عبادت حسین دی چجتے ویکھ تلاوت حسین دی ہے تذکرہ جہان تے حسین دا ہے تذکرہ جہان تے اج کل حسین دا
کٹ کے بھی جو نہ جھکیا ہے وہ سر حسین دا بسم اللہ کران مالک ارشد رنگلہ نے حسین بادشاہ کہیں رضیل دا محتاج نہ کرنے انبیاء اولیاء اوصیاء اللہ دے دین تے محنت کیتی ہے انبیاء اولیاء اوصیاء دی محنت قرآن کہلے سارچہ میرے لپس دیکھاں بھائی محنت نبیت بھی بھاری حسین دے بکروج کائنات ہے ساری حسین دی سرداری سواری حسین دے کعبے تو ود گئی ہے زواری حسین دی جنگل پہاڑ نال بہر بر حسین دا جنگل پہاڑ نال بہر بر حسین دا جبریل دے پراتے بستر حسین دا یا علی لالا تیرا مجمعی پورا تھی گئے تو امام حسین دے سونے سونے ذاکری آگئے تو ذاکری تیرے پورے ہو گئے مالک انہاں دی زندگی دراز فرماوے تو سادہ اے قبر حسین تکھنے سکا ویر ہے مالک میرے بھائی رنگلاوے دلی دعا ہے حضرت امام حسین علیہ السلام دنیا تے جو تشریف گھنن میرے مولا کم کیڑا کیتا سارچہ میرے لپاس دیکھاں بھائی دنیا تے بے کسا کوئی دل شاد کر دیتا ایک داشت نینوا کوئی آباد کر دیتا اسلام کو حشر تئیں آزاد کر دیتا شبیر نے یزید کو برباد کر دیتا آ دیکھ کربلا چمقدر حسین دا آ دیکھ کربلا چمقدر حسین دا وقت جت گیا ہے 72 حسین دا یا علی با آواز بلند صلوات پڑھو اے ڈھیر ساری بلند پڑھی ہوئے جھکی جھکی صلوات پڑھو ہے مدینے وچ بہشتی لوگ دے سردار رہ دے ہن مدینے وچ بہشتی لوگ دے سردار رہ دے ہن مدینے وچ بہشتی لوگ دے سردار رہ دے ہن جنہاں دے داری تے ملکوت دلی بن کے آندے ہن بسم اللہ کرنا کر جو ہاس جداں وسدی آئی بھراوند جوڑے عرشت وانے آئے جداں وسدی آئی سر تو ردا ڈھلیا سورج حیا کرے دائی 21 ہجری دا محرم پتر مارے گئے بھرا مارے گئے مہمان مارے گئے یہ ٹائم آئی کربلا دا ویران گلائی کربلا دی کرم زمین کو ماں بطول دی جھولی سمجھ کے لہ بیٹھا ہے کہیں کہیں ویلے دریائے فرات منہ کریا ہلے ہلے آکھے غالی تو ہی لہ گئے سیدہ کے
صدقے انشاءاللہ دھیاں دے پردے ہونے نوکر جو ہاس کہیں ویلے آکھے غالی تو ہی رہ گیا ہے میرے ٹرو ونجن دے بعد تیڑیاں بہناں دے برکے لہ ونجنے کہیں ویلے آکھے کوئی ہے جیڑا محمد دیا دیا وطن پہنچاوے ہلے ہلے آکھے ہون میرے مان مک گئے میرے غازی لہ گئے اکبر اکھین نور گم کر گئے بسم اللہ کریں انشاءاللہ جوانا کو شہد پاؤ ہولے ہولے آکھے میرا اکبر کس گئے میری آنکھیں نور مک گیا شبیر غربت ہو کر دکھایا پوری کائنات سنائے جنہیں کربلا دے میدان چو گزرتے ہویا عامر جن سنائے جو کائیں نہیں سنا جلدی دنال کربلا دی زمین تے آیا اٹھائے جتا قبض تلوار تے متھا رکھی بیٹھائی عامر دی آواز پیان دے ظلم دا نشانہ میرا سلام ہوئی چاچا سہی حق بندہ ہے بھائی جان قبل تلوار تو متھا چاویا سلام دا جواب دے ویا قبل تلوار تو متھا نیس چایا ہولے ہولے آدھے آمیرے جدہ آمیر دا نام آیا پہلے دور کھڑائی ود قریب آیا قدمات ہاتھ لائے سادے اللہ دینا تدسا قبل تلوار تو متھا نوی چایا میں دینا جان دائیں امام یا نبی سیدہ دے میں کو سنجان میں زخمی حسین سیدہ دے میں غالی لہ گئے میں قاسم ٹر گئے بسم اللہ کرا انشاءاللہ دھیاں دے پردے ہونے نوکر جو ہاں سیدی آواز پیان دے میرا اکبر ٹر گئے میرا غازی ٹر گئے میرا قاسم کس گئے عامر دی آواز پیان دے مولا آج پیر علمی چتر دے پتر کو سیرا پاونا ہے سیدی آواز دی عامر زافر پیر علمی چمری انتظار پیا کرے دے او کو آگ تو پتر کو سیرا پا میرے سیریاں لے کس گئے چاچے سید امام دو حکم آئیس عامر چند قدم چائن جلدی دنال واپس ولایا دویات قدم دلاو کیا دے مولا میں پیر اللہ ونیا اللہ دنا تیرے ساتھوں کن ونیا سیدی آواز دی عامر نروا پاشتنین وائٹ میں سجدہ دے ونایا شمر تیرے ضربہ چلاونی آئینا قدمات ہاتھ لا کیا دے مولا اجازت دے سامنے آلے ٹیبیت چڑھ بہنا تیرے قتل دا گواہ بڑھنا جدہ گواہ دنام ہے سیدہ دے نروا میرے پتر کوئی نہیں ہے میری 4 سالہ دی دی جائے مٹی گھیناونی ہے سیدی آواز آندھی ہے میں تیمم کر کے پڑھنی ہے نماز آمیر آدھے مولائی داشتنین وائی جدہیاں ہی تیلے نالینا سیدہ دے نروا میڈیاں دھیاں ہی نالینا میڈیاں بہنہ نالینا میں اکبر دی برات کی دی ودا آمیر چند قدم چین وات جلدی دے نال واپس واللے آدھے مولا میں پیا وینا پیر اللہ اگر ظافر میں دے تو پوچھے میں کیڑا جواب دے سا راج رنہ شبیر آمیر دے گلچ میں پاتی ایس رو رو کے پیا دیا او میری طرف آنکھیں ہے وہ ظافر کو چاوی چمکتا دے بہے گئے تیرے پتر کو سیرا پاما میڈا اکبر سیدہ دے منسٹریاں لے کس گئے تو میدان چھوڑ تیرے پتر کو سیرا تیرے پتر کو سیرا
سیدہ دے مجھے مہمان خوش گئے لدان خوش گئے تھوڑی دیر بعد مجھے بھیڑ دا برکا لٹا بجنا عامر کربلا دا میدان چھوڑا ہے اون ویلے بیر علمی چاہے جدہ ظافر پتر کو سیرہ پیا پہندہ ہے عامر دی آواز آندھی پتر کو سیرہ نپا پیر رول گئی ظافر دی آواز آندھی تو کربلا چپی آنا ہے میں کو پورا حال سنا رجل عامر ظافر دے گلچ بہی پاتی ہیں رو رو کے پیاد میں سیریاں والا دے سہرے ہائے میں سہریاں والا دے سہرے ہائے میں سہریاں والا دے سہرے ہائے تیران دے نال میں بنرے چھٹی دے دیکھایا ہائے تیران دے نال میں بنرے چھٹی دے دیکھایا ظافر دی آواز پہیاں دے تو کربلائی چپیاں آدھے اللہ دینا تے دسا آجوں دے اکبر دی شادی ہے جدہ شادی دنام ہے ظافر باندھا باندھا دے بہ گیا عامر گالی چوئی پاتی ہیں رو رو کے پیاد میں خون دسائیوں کو خوشیاں دے کیا خیال ہو سے ہائے میں خون دسائیوں کو خوشیاں دے کیا خیال ہو سے ہائے فوجان دی بھیڑ دے وچ بھینی جے مالک آنسو قبول فرمائے بسم الله علیل مولا بارک ماشاءاللہ مولا